لوگ زمین خرید کریں دے. میں مجلس نہ مکمل پڑھنی ہے، پر اگر رونا چاہو تو ہنجواں واسطے یہ بند ہی کافی. میں آکھا لوگ زمین خرید کریں دے، رزق ودھاون کیتے. حسین زمین خرید کیتی، اتے پتار کوہاون. کوئی تو ہو سی جے کو سمجھے. لوگ زمین خرید کریں دے، جائیداد ودھاون کیتے. 70 تبدیل کر کے آدم تک کہیں دی آنکھ دا وضو تھیندا ہوئے. حسین زمین خرید کیتی، بر کے لٹواون. پڑ جا پیا سارا ترکا، گھر دا دیتی ایسے توحید بچاون کیتے. شیعہ سنی دوستو قید بی بیتے، راضی تھی گئے بازار رولاون. بلاؤ ابتدائے مجلس دی، پر ذاکرون دی عزیت نالے محسوس بھی کرنا. تعداد جتنی ہے مولد چنے عزاداروں میں. دل دی دعا ہے تے عزاداروں واسطے منگ دی. ہاں ذکر عزاداری توڑیاں نسلیں جاری رہا. مولا تو کو کہندہ محتاج نہ کرے. جتنی نیک حاجت نہ رکھ کے آئیو مولا پوریاں فرماوے. بھائی نیاز دے جتنے مرحومین ٹر گئے، ذکر دا ثواب انہاں دی روح کو پہنچے. میں اپنی مرضی نہ اس نے کچھ آکھا ہی میں کو، پر میں کیونکہ ابتداج پڑھ دا پیا، ایک تو کوشش کرے ساں آمان علیہ سالن ای مجلس دا اختتام زندگی ہے تو میں آپ کروں. ہون بھی میرے کل وقت بچ گیا تو ہو سکتا ہے ای آج علی مجلس ہی وقت ہی آپ پڑھا. یہ میرا گھر ہے تو میرے جے تک ساہن اگر عزاداری اگلی نسل اچ منتقل تھی تو انہاں دی بھی اتھا حاضری ہو سی. میں ڈالا لے ہو اپنی مرضی نال حسین دے ایک مہمان دا تذکرہ کرنا چاہوں. 72 شہید نہ کربلا دے، 72 وچوں ایک مہمان. او مہمان جن دی قبر تے ونجو تو سلام لکھا کھڑے، السلام علیکہ یا ناصر الحسین. ناصر دا کیا معنی ہے؟ مددگار. حسین
توحید دا مددگار، 1.25 لاکھ نبیاں دا ناصر حسین، تو میں ان دا مصائب پڑھنا ہے، ان دا تذکرہ کرنا ہے، ان دی عزت دسنی ہے۔ جن دی قبر تے لکھا ہوئے حسین دا مددگار ہور ساڈا سلام ہو۔ ڈھیر سارے بیٹھے ہو ابتدا دے وچ، سوچ تو زیادہ عزادار بیٹھے ہو، تے بات عزادار دی میرے نزدیک تاں زندگی دی سب تو وڈی حاجت حسرت یہ ہوندی ہے جو میں زوار بنا۔ میں ڈھیر دفعہ دا زوار ہوں، تے جتنے زوار بیٹھے ہو ایک گال ذہن نشیں رکھا ہے، حسین فرمیندن میں ان دا سلام قبول ہی نہ کریں دا جیڑا پاندھ کر کے میری قبر تے آندہ ہے تے میرے بھیرا ہور دی قبر تے نہیں گئی۔ سن دے بیٹھے ہو تو دعائے مولا تو کو جناب ہور دی قبر دا دوار بناوے، 14 دا دوار بناوے تے بار بار بناوے، ہر سال بناوے۔ بندے آدھے نا ہور ڈاہ دی رات دے پر ڈھالا لے ہو آیا ڈاہ دی رات کو ہے ازل تو حسین دا۔ سن دے بیٹھے ہو میں دلیل لینا جب کوئی رات نہ کر سنگے۔ 28 رجب کو نانے دا وسدہ مدینہ چھوڑے سے تے جڑا حسین بادشاہ دا قافلہ ٹرے نا، عبداللہ ابن عباس حسین دے سکے چاچے دا پترے قافلہ روک کے ست کیتے سے بھل کیتے سے، اکبر دا بابا اگر تواڈی اجازت ہوئے میں تواڈے نال جلنا، میری ہر سال حاضری ہوندی ہے پر آج علی مجلس میں تواڈے دلاں تے لکھنی ہے۔ ابتداج پڑھدا پیاں پر حسین دی قبر دی قسم ہے پڑھدا خلوص نال پیاں۔ میری سین کو منظور ہویا تا ہنجوان دی عبادت ضرور ہو سی، اجازت دیو تا میں تواڈے نال جلنا۔ فرمیندن فائدہ کوئی نہیں، میں کربلا دے شہیدان دی لسٹ پڑھی کھنا، اون لسٹ تیڑا نہ کوئی نہیں۔ لو سمجھاوے سکے چاچے دے پتر کو اے آکے نہیں گھننا ہے تیڑا نہ کوئی نہیں۔ تے جہندہ ذکر آج میں کرنا ہے بھاویں ہی واگی چہت پاتا ہے، بھاویں لگے ہوئے خیمے پٹائے نیس۔ چودھری صاحب عباس جو جوش دکھاوے آتا حسین سینے تے ہاتھ رکھے آکھیا حوصلہ کر عباس ایندہ نام میرے نال لکھا ہو۔ کہنی سونی عبادت پر کریں دے ابتدا چی میں ہی ہوندہ ہے جو ہر بندے دی اکھی واسپوں میں بڑی گل ہے۔ وقت ایندی عزت دیکھنی ہے اس تو زیادہ ایندی عزت دا کیڑا لفظ آکھاں۔ حسین دیاں بھینی کو بھیرا سدیں دیاں ہیں تے ایندے متھے نال جڑا رومال ہے وہ عام نہیں، وہ نبی دی دھی دے ہتھاں نال سیتا ہو۔ ہن شیعہ سنی این رومال دی قدر نہ سمجھے سن تو کون سمجھے سن۔ چلو میں سید ذاکرہ تو مولا دے ذاکرہ اجازت دیو تو میں ایک جملے دسینا یہ رومال کتنا قیمتی ہے۔ توالے آخری عزادار تک توالے تے میرے مولا علی
مہمانہ دی توالو واسطے بطول دی چادر گروی رکھ کے شمعون یہودی کول جاؤ چاہیں تے کچھ دیاں تو بعد جنہ کردہ واپس کر کے چادر چاہیاں نے پوری ذمہ داری نال پیا پڑھنا شیعہ سنی کتا بیچ موجود ہے جتنا عرصہ ہے چادر یہودی دے گھر رہی ہے چادر دے وچوں نور آلیاں لائٹاں آسمان دے نال ٹکر کھاؤں تین چادر دے معجزے کو دیکھ کے 80 تو گھن کے 800 تک تاریخ وچ ملدا ہے جو یہودی مسلمان تھیا کلمہ پڑھا تو جنہ علی شہنشاہ چادر چاہ کے ٹرے نا جناب سلیمان جان دیو نا ڈھالا لے ہو نبی دا بڑھڑا صحابی ہاں جے کو حسین نانا سدیندا ایمان دے ڈاویں درجے تے فیض عام ہی نہیں سلیمان آدھے مولا میڈے ہوندے تکلیف نہ کر میں تواڈے ہتھاں تے چادر دا وزن نہیں برداشت نہ کر سکدا یہ چادر میں کو دیو میں چیساں کوئی تو ہو سی جیندے اتھوں ہے نکل سی علی دی داڑھی ہنجوان نال پس گئی تے فرماندے نے سلیمان تو ایمان دے ڈاویں درجے تے فیض ہو سیں ہاتھ نہ بدھاویں اے عام نہیں بطول دی چادر میں قدردان لوگاں پیا پڑھنا تو اڈے مزاجاں کو جاننا اے عام چادر نہیں اے بطول دی چادر ہے ہن شیعہ سنی دوستو ہور دی عزت عظمت دا اندازہ آپ کرو ایمان دے ڈاویں درجے تے فیض سلیمان ہاتھ نہیں لا سکدا تو قرآن چاہ میں سر تے رکھ کے پڑھنا ڈا محرم والے دہاڑے اندے متھے دا خون روکن واسطے حسین جڑا رومال بدھا او بطول ہتھاں نال کرلاؤ بھائی کرلاؤ زندگی دا نہیں پڑھتا وقت قیمت دا اندازہ ہوندی خریدار کوئی جیندے کول کوئی شے ہوئے نا کو پتہ ہوندے جو کتنا دی گھتی ایویں ہے نا یہ رومال دی قیمت پوچھنی ہے تو ہور کول پوچھ شاہ اسماعیل سقفی اپنے دور بادشاہت دے وچ ہور دی قبر کشائی کرائی تے قبر کشائی کرائی مقصد واسطے سادھے میں او رومال دیکھنا چاہنا جیڑا محمد دی دھی سی گئی ہے آپ قبر چلت ہے پوری ذمہ داری نال پیا پڑھنا اپنے ہتھاں نال ہور دے رومال کھولن دی کوشش کیتی اس متھے تو تاریخ آدھی ہے اندے ہتھاں دے ہوتے ہور دا ہتھ ہے تے غضبناک ہو کے آدھے شاہ اسماعیل زمانے دے لوگاں دا بادشاہ حسین اتھاں ہاتھ نلاویں اے دوہاں جہانہ دے بادشاہ دی دھی دا رومال اے تیدہ نہیں اے ہور دا موجودہ میں کو بدھائے تک کریم اندے بچڑے بدھائے میں آج تک آپ بھی کو ہاتھ نہیں لایا بلو ایویں حق بن دے جی میں سن دے بیٹھے ہو ذکر سنن دا ایویں حق بن دے لازم نہیں جو ہر ویلے اچھا گریا ہوئے تے مجلس ہون دی ہے نا ہائے تے ہانج او قبول ہون دی ہے جڑی بغیر منت دے ہاں ہلن تو بعد آگے حسین بادشاہ ہر حال ہی چیندے تے مہربان گئے وہ تاریخ آدھی جتھا ہی واگ ہی ہاتھ پاتا شاید انہاں لوگاں تے میری مجلس پوری ہو منے
پڑھنا میں اپنے وقت چھے تو کو پہلے آکھاں جڑا وقت آکھاں میں کو دیتا کرو جو میں پوری پڑھ دا رہا یہ ہون بھی میں اتنا پڑھنا ہے 10 منٹ پہلے پڑھوا میں وقت بھی اتنا پڑھنا جتھا واگی جو ہاتھ پاتا ہے سنا اوہلے ایندہ کافلہ پیاس تو نڈھالا ہوردہ کافلہ وچ کچھ او ہیں جڑے قریب المر گئے یہ جڑے مرن دے قریب دی تس دی وجہ تو حالت تھی میں دی ہونٹ بند کرے نہ کھولے نہ تو پہلے حسین بادشاہ عباس کو حوصلہ دیتے ہیں عباس حوصلہ کر لڑنا نہیں اے میرا مہمان ہے لفظاں دی قدر کرے ڈھالا لے ہوتے بعد فرمیندن عباس میرا مہمان کلہ نہیں میرے مہمان دے مہمان آئے ہوئے پہلے پانی دا بندوبست کر سمانہ کے یاد رکھسی بطول دے پتر کیو جھئی میزبانی کی تھی بات فرمیندن انہاں چو جڑے قریب المارگن جڑے آپ نہیں پی سکندے انہاں دے سراں کو جھولیاں چ پاؤ تے اپنے ہتھاں نال پانی پلو کیڑا شی ہے جیڑا دل چ درد رکھے آئے تے انہاں 17 تے ہے نہیں کریندا کہ فرمایا نے اپنے ہتھاں نال پانی پلو میں کیڑا لفظ آکھاں تے او لفظ سنن تو بعد تیرے منہ چوں ہے نکل سی عباس دے علم دی قسم ہے کہیں قاتل دا سر اکبر دی جھولی سے کہیں قاتل دا سر عباس دی جھولی سے ہاں حلی تا ہے کریں ہاتھ حلی تا سینہ یا سر تے ضرور گھننا میں باوضو کھنا تے قبر حسین تے ہاتھ رکھ کے پیا پڑھدا حسین دی جھولیے حرمل دا سارے 6 مہینہ دے پتر دے قاتل کو اپنے ہتھاں نال پانی پلا کے آدھا بیٹھے راج کے پی اے میں رو جی میں ہون پیا رہوں میں بھاویں کال میڈا کوئی بال بھی منگدا رہے بھاویں اکو نڈے میں تو رج کے پی تے ہور دی عزت دیکھنی ہے تو میں تے کو ڈسینا ہے کہ دی عزت دا مالک ہے بیرے دے گردو نوالے ہو کائنات دیاں زمینہ دے وچوں صرف ایک زمین دا ٹکڑے جیڑا این دھرتی تے جنت دا ٹکڑے جان دے ہو نا چلو میں دعا منگنا مولا تو کو ٹکڑے دا دوار بنا کیڑا ٹکڑے ہاں کربلا جنت دا حصہ ہمیں نا میں آدھارانا آج بھی اگر انتخاب کرنا پوے نا اتھائیں اون جنت تے جنت تو تا بندے ای جنت دا انتخاب کرے سا کربلا دا ایویں نا زمین تے جنت دا حصہ ہے ہور دی عزت عظمت ایک لفظ تے کہہ دے بھائی جیڑا زمین تے جنت دا ٹکڑا ہے جڑا حسین او ٹکڑا خرید کیتا ہاتھ اون ٹکڑے دا گواہ حسین ہور کو بنایا ہور عام نہیں حسین دا گواہ ہے حسین بطول دا گواہ ہے جیڑا بطول دا گواہ ہے ہور اون دا گواہ ہے ایک لفظ بابے ہونا دی بلندی درجات واسطے پڑھنا تو دعا کرے ساں اگر تاری آنجوں لڑ پویں ٹھڈا سا نکلے منہ چوہے نکلے ہاں یہ حل پوے تو ثواب انہاں دی قبر تک پہنچے بابے ہونے پڑھ دینا دیں جڑا حسین بادشاہ کربلا خرید کی تھی نا تے ہور کو گواہ بنایا آنے تاباسا دے مولا کال ہوں واگی چاہت پاتے اکو گواہ کیوں بنے نے تو داڑی چم کے فرمائیں نلما علاو کو گواہ ہی واسطے بنے نا کال کو جڑا خیمے پٹاون آوے پتہ ہوئے سو بیٹھا اپنی ملک دی جا تھکا بیٹھے ہیں تو میں ممبر حوالے چکر
میں جی میں خلوص نال پڑھدا کھانا میں چاہنا تو سن بھی ہوں بات ایک خیمے پٹی جن تیرے سنن واسطے میرے پڑھن واسطے سوکھن اندہ دکھ تے پوچھنا ہے توات کربلا عباس دی قبر تے وانی کے پوچھ میں کو نہیں پتا توالے کول کتنی محرم کیونکہ سارے کول جنازے نہیں سارے پاسے عباس دا تابوت نہیں علم برآمد تھیں دے کوئی 7 محرم کو پڑھیں دے کوئی 8 محرم کو پڑھیں دے میں محرم کربلا دا کیتا ہوئے تے کربلا آلان دی قسم چاہ کے پیادنا کربلا دے بھی جڑے بنی اسد دے لوگ ہیں نا وہ عباس دا جنازہ برآمد کریں دیں کڈاں برآمد کریں دیں اوملے کریں دیں جڑا 5 محرم کو عالیہ سین دا خیمہ پٹیں دیں ڈھالا لے ہو انو عالیہ سین دا خیمہ پٹیں دے بنی اسد آلے عباس دا جنازہ چین دیں حسین دی قبر دے پواندو رکھ کے آدھن پر چامنی ہوئی نوکر حجو کا مارا یہ ذکری جو روان دا ہی میں حق بن دے حوصلہ جوانی ہمارے پر چامنی ہوئی عباس ڈالا لے ہو مر گیا ہا جڑے ویلے اپنے ہتھاں نال عالیہ سین دا خیمہ پٹا ایری سونی جو ہے کیتی وے تو میں بھی علماء علیہ دا واسطہ دے کے دعا منگساں کوئی مجلسی چوئی میں نہ اٹھے میں دعا منگساں ہون اٹھیں تو حسین دا ہور بن کے یہ میں اللہ جو پال اندے گناہ بخشوائے ہیں میں آدھا رہنا ایڈا محرم دی رات دا ایڈا محرم دے دی دا انتظار حسین کی تی ہور واسطے نہیں تا عاشورہ دی جہاتے کوئی بیا نہیں بھی ہو سندہا کربلا دا سن دے بیٹھے ہو آیا ڈاہ دی رات کو ہے ازل تو حسین دا توجہ رکھا ہے میں وقت بچیں دا آواز توڑے تک پہنچ دی راسی ڈا محرم علی رات تک بھی اے انہیں آئی مغرب شادی نماز انہاں دے کٹھے پڑھی ہے مغرب شادی نماز تو بعد فوج اسکیا دی میٹنگ تھی تے میٹنگ دے ویچ اے فیصلہ تائے پایا متہ حسین کال کہیں مسلمان دے ہتھوں مارا ونے قیامت تک اسلام دے نا تے دھبا رہے ویسی رات دی تاریکی حملہ کرو کہیں کو پتہ ہی نہ لگے جو کہیں مار رہے ہو رات ہے وہ جو مہلت منگیے تے نالے تساں جو آدھے آوے بیعت کرے تو کچھ نہ آگسوں جیڑا یزید دی فوج دا بڑا کمانڈر ہاں نا عمر ابن سعد اپنی جہاں ٹوٹ کے آدھے ہور بیعت بہانے مقصد حسین دا سر جدا کرنے ڈھیر سارے تھی گئے ہو مجلسی میں پوری پڑھیے قرآن پڑھن دا دینا ادب دا لفظ آدھاں تے دیدھاں ادو میں نہ تو آکو تساں قدر کتنی کریں دے ہو جڑا آکھانا نا مقصد حسین دا سر جدا کرنے بابا پڑھ دے رہاں دا ہاتھ تڑپ کے اٹھے کالیاں کناتاں تو دیکھ کے آدھا سچا میں میڈا راہ نہ روک میڈیاں بھینی نال میں کو ونجن دے میں انہاں کو نالا کے ہندوستان لگا حوصلہ کہ بھئی جہادہ نہیں ساکھا ایو تو آدھے خطے دار کھس میں ہندوستان لگا ویسا یہ تقسیم تو پہلے بلکہ ہون بھی سرویندہ سارا ہندوستان ہے ایویں ہے نا
این عزاداری دی وجہ تو حسین آکھ ہے میرا عقیدہ ہے اے تواڈی این عزاداری دی وجہ تو آکھا ہوسس اور ونجن دے مریاں بھینی دے برکے تا بچ بس زوار جڑے ہوندن نا چور صاحب میں این گال دا شاید ہاں تو سن پہلی دفعہ ہی میرے خیال گیا ہوئے مولا وقتوں کو سڈے پوری رات تاری حرم وچ گزر دی گئی عبادت تیچ تو وزریاں تے بہ کے بندے حال ہی ونڈن دکھ ہی ونڈن منگدے ہن پندے ہن ہور دی قبر تے قافلے دا قیام نہیں ہوندا بس بہت تھوڑی دیر واسطے نوافل ہی مومن مسیں پڑھ دیں وقت سالارہ دے جلو جو ڈھیر جائیں تے ونجنے میں قافلہ ٹرن لگا تے ایک بزرگ آکھے ایک دفعہ سارے والو صرف ایک منٹ واسطے والو میں ایڈا پاندھ کر کے ایک کو گلہ دے مانا ہے میں یہ لفظ پڑھ ونیا میں کوئی گھا پڑھن دی لوڑ کوئی نہیں بندے پریشان ہو گئے کیڑا گلہ دین دے کربلا اللہ دی قسم گالوں مومن صرف ہکا کیتی ہے تے جتنے زوار ہیں انہوں نے ہور دی جالی نال ٹکرا ماریاں وہ آخری عددار تک ہور دی جالی نپ کے وہ مومن بہ گئی ہے تے ہاتھ پا کے آدھے ہور او جو ساڈو آندہ پیا ہا تائیں کیوں ہٹ پا تے کو جو آدھا ہا ونجن دے مریاں بھینی نا اے ہون بنی ہے مجلس کر دے آون دے میں انہیاں بھینی تو نہ اجڑے نہ بس بھئی کربلا آیا ہا تو انہاں دا حمایتی بن کے آیا ہا اے ہے حسین دی کریمی اٹھائے تا علیہ السلام بن کے اٹھائے ٹورا ہے پر میرے کل پوچھنا ہور نہیں اٹھا ہور دا جنازہ اٹھے آدھے میں توارے تے لانت کریں نا توارے لشکر تے توارے فیصلے تے شام جڑا تخت بیٹھے میں ہوندے تے لانت کریں نا ٹردہ وزے ہک لفظے تساں کئی دفعہ سنا ہو سی تے ہے ٹھوس سرے کی دا لفظ پر درد اتنے میں ہی لفظ تے انہاں کوئی روندہ ڈٹھے جڑے کدہ نہیں روندے خاک کربلا تے جھندہ وزے مقدمین ہی میں پڑھ دے رہنے ہیں تے جھان کی آدھا ودے کیا کی توئی کیوں اندوئی نہ تو آنے ہا نہ دھیاں نبی دیاں جنگلاں جو رولے ماں دریا دے کنارے تے پہنچے لہراں چو آواز یہ شرم نہیں بھی آندی مالک میں تسیاں ہی میریاں دھیاں بیٹھی ادب دا سر جھکا کیا دے میں شرمندہ تیری عزت دی قسم ہے ہاں وہ نہیں تیار گناہ اتنے کر بیٹھا میں اپنے آپ کو معاف نہ کر سکتا تیرے بچڑے کل کیڑے منہ نال ونجا میری سین آدھی ویسے تے کو پتہ لگ سی جو میرا حسین کریم کتنا اور اندے دروازے تو بعد وڈا دروازے میرے حسین دا تے تیرے تسلے واسطے نبی دی دھیو کے وعدہ پئی کریں دیاں تو حسین دو ونج میں بھین دو ویندیاں تے وعدہ پئی کریں دیاں میریاں دھیاں کو کال کہیں رومن دیتا حسین کو لی پہلے تیری لاش تے روسن بس بھئی اپنے خیام دو ٹرے پہلا خیمہ اندے پتر دہا علی ابن حر کربلا دا پہلا شہید ہر کہیں تو پہلا ایک لفظ آدھا وقت اے بھی او شہید ہے جن دی لاش کو حسین چاہے جوانہ دے جتنے پیو بیٹھے ہو اتواری ہنجوان واسطے پیو یا ماما دعوت پیا دینا جنا
इंदा पुत्र शहीद थी है ना गया होरे चावन हुसैन आधरा चवन के रो के आद है तै मेरे नाने दी शरीयत नहीं पढ़ी मेरा नाना आद है कोई प्यो पुत्र दी लाश न चावे मैं पत्थरां दा मैं ना ढाला लियो होर को निस चावन दिता ते 2 घंटा तो बाद जदा अकबर को चावन गया खून चलत पत होर दी लाश तड़पी आवाज है हुन शरीयत भूल गए हुसैन आदे हौसला रख मैदा बच जो कोई नहीं एक करबला दा शहीद है ते होर आके डिठा है ते नयाम विचों तलवार कट के कालियां कनातां तो देख के आदा खड़ा हा हुसैन दा अली दी तथी वन दे ए अली तेदा सदका बन के वैसे शुक्र दा सजदा अदा कीता पग दा वारिस नाल अगला खैमा इंदे भिरा दहा ए आदा बैठा हा गाजी मैं तेरे कदम च चेंद देसा वह दगा करके थोड़ा जिया सजे पासे इंदे नौकर दा खैमा हा नौकर सरदारां दे सामने उच्ची गाल नहीं करेंदे शायद ए लफ्ज़ है जेड़ा मैं तुहाडे वास्ते गिना आ जिंदगी जेड़ा नहीं रोना दावत पिया लेना नौकर उच्ची गाल नहीं करेंदे नौकर दा सर हमेशा सरदार दे सामने झुका रहिंदा नौकर को आदे मैं को घोड़े ते ज़ीन रख दे नौकर गज़बनाक हो के इंदो देख के आदे जेड़ी दीगर गुजरी है ई दीगर तू बाद ना तू सरदार है ना मैं तेरा नौकर हूं मैदा सरदार है त अलमाला अब्बास और आदे मैं को अब्बास दी कसम है मैं उन्हें तैयार हूं ये थोड़ी देर वास्ते बिजली गई है ना ये सतर पढ़ते ही तां पिया नहीं तो मैं जेड़ा वक्त पढ़ना चाहता है वो बाकी वैन पढ़ा मैं पसीने डिठन मैं को आपको ही आया खड़े तुहारियां पेशानियां ते नजर आंदे पिए तो ये गर्मी दे विच लगदी है तस तरह लगदी है तो इत्थां तुहारे मुंह चो मेरा यकीन है जरूर निकल सी और आदे मैं को अब्बास दी कसम है मैं उन्हें तैयार हूं आदे तू नहीं तैयार है तो मैं ही वादा पिया करेना सिर्फ आज नहीं जन्नत दे विच भी हुसैन को इजाजत घिन के तेरे घोड़े दी जीन मैं आप रखसा होर आदे बनी क्या आई तू उन ते किवें तैयार थे आदे होर ये जड़ी दीगर गुजरी है ना मैं मर वन्या हा मैं वो मंजर न देखा हाँ और उमर इब्न साद अपने फौजियों को इकट्ठा किया ते आदे सैदां दे खैमा चो रोवण दी आवाज़ नहीं आती पई कोई खबर घिनो कि नहीं खयाम विच पानी पहुंच तो नहीं गया जरनैल कट्ठे थे ते उन्हें मुश्तरका तौर ते हिकला अमल तैयार किया तुहाडे लश्कर दियां मस्तूरां जड़ियां तुहाडियां तरफदार बना के सादात दे खैमा च गईयां ते जेड़े वेले ओ वली हैं खड़ा मैं उथे ही हैं गईयां हैं तो चुप करके गईयां हैं वलियां हैं भावें दुश्मन दे पर्देदार हैं मातम वदियां करेंदियां हैं ते जदा उमर इब्न साद उन्हां कोल पुछे खड़ा मैं भी उथे ही हैं आदे रोंदियां जो वदियां दसो पानी पहुंच गए आदियां नहीं पहुंचा एक कमीना आदे रोवण दी आवाज क्यों नहीं आंदी ओ ए गाल करके तड़प के झड़दियां गई ते मातम करके आदियां कमीना तस इतनी दे छोड़ी वे हुण रोंदियां हैं उन्हां दी आवाज बहर नहीं सब तो औखा लफ्ज़ मेरी मजलिस दा वो अमीर बन के आए जाई सतर ते है नहीं की रोंदियां हैं प्यास की वजह तो उन्हां दी आवाज बहर नहीं वेंदी ए आदे मैं भी उन्हें तैयार
اگلا خیمہ اپنا ہا انہیں 7-8 منٹ بکایا ہو راک ڈٹھائے اندی 4 سالان دی دیئے خیمہ دا سراخ کیتی بیٹھیے کالیاں کناتاں دو منہ کر کے آدھیے لب پیا تا ضرور گھنا دا جڑے اشارہ سمجھ گئے اور دی گارا لیا دیا میری دی میں کچھ سمجھ نہیں آندی تیرا ونجن لکاواں اے جڑا سامان گھن نہیں اکو لکاواں اللہ جانے تیرے بابے کو کیاں غصہ ہے تیرے ونجن دا کو پتہ لگاؤ تے کو قتل کر چھوڑے سے چھوٹے چھوٹے ہاتھ بان کے آدھی دعا مانگ بابا جلدی آوے میں کو جلدی مارے جیڑا خیمہ دا منظر دے گیا میں کو زندگی چنگی نہیں لگ دی میں تو آدھیاں ہنجوان واسطے پیا پڑا اما میں کو زندگی نال کوئی پیار کوئی نہیں آواز تھوڑا دے چھوڑے اور خیمہ داخل تھا ہے دید پاسے دیکھیا دے کنتے بیٹھی دے دیئے او میرے دشمنان دا خیمہ آدھی تیری سمجھ نہیں آندی تو دشمن آدھائیں او پھرا بیٹھی سنے دیئے اور آدھے کون بیٹھی سنے دیئے آدھی جیندے قتل دیا مرتا منے نئے ان دی چھوٹی بھیڑے جیندہ نالیا ہے آواز نہیں بھی دیتا اور آدھے میں کو پوری روداد سنا آدھی بابا تو آدھے لشکر دے طرفوں اعلان تھی ہے دریا واندہ پیئے جرنیلان دے پردے دار آمین غصہ لکرن ٹھڈا پانی بھی پیون بھڑکیلے لباس پاون کل ساڑی عید شیعہ سنی دوستو ہی دی آدھی ہے میں کوئی گال دی سمجھ نہیں آندی جندہ کلمہ پڑھ دے ہوں دے پتر کو مار کے تو آدھی کیڑی بابا اعلان تھی ہے میں اممہ کو آکھے نال جل میں کو اممہ آکھے انہاں دے وین نہیں ونجھنے دے بابا میں کنیدان دے نال گئیاں بابا دیاں غصہ لی کریں دیا رہیاں پین دیا رہیاں بابا تیری قسم ہے میں ہاتھ بھی نہیں لایا میں گلے دے دی رہیاں ٹھاٹا مار کے پیا بانے ہی گلیر مسافریں دو بھیجے مالک دیاں تسیاں تو نام ہے بابا ہی کو مارن واسطے جو 9 لاکھ کٹھا تھی پچھا ولدی پئیں سیاہ اندھاری چلی ہاتھ کو ہاتھ نظر نہیں آندہ راہ بھول گئیاں ایک کیا ہے ایک کو عباس دی شبیر سمجھائے بابا میں راہ بھول گئیاں میں نہ کالیاں کناتا کل گزریاں انہاں دا ہی کو پارے دارے جن دیا ہے بات اتنی ہے جو اندیاں اکھاں کوئی اکھاں نہیں پا سکتا بابا اندی میڈے تدید پئیے میڈو دے کیا دے کہیں دیدی میں اکھا جرنیل ہور دیدیاں تو دشمن آدھے میں تیڑا نہ چاہے کنات ڈھاون تھے
بابا میں خیمہ چاہیے چویٹ بی بی انتظار اچ کھڑی آئی ہیک چیندی آئی بھئی کھاس گندی آئی چیندیاں پیار کریں دیاں ملکہ دے خیمہ چ گھن گئی ہیں بابا جڑا میں گئی ہیں پہلے انہاں دی ملکہ بیٹھی آئی جڑا ان دی میڈے تدید پئیے تلیاں ٹیک کے اٹھی متھے تیاترہ کیا دیا بسم اللہ اور بھرا دی دیئے میں کو آدھی بابے دو خیر آئی میں آکھا تواری دشمنی تے تلا ودائے میں کچھ آکے ہاں دینا لاکے آدھی کرے ودا میں ڈاتا بھرائے بابا میڈا موچ میں کو آدھی پیو کل وننے پیو کوان کے آنکھیں جاندے قتل دیا منتا منے نے ان دی بہن سلام دے دیا بھی ہاتھ بان کے آدیا بھی ہار کوئی مارے کو تو نہ مارے تو میرے بھرا دی دعا دجمائے بس آخری وین ہاتھ سار تے رکھ چھوڑے ہو رہا دے وقت کیا بنی جڑے چھوٹیاں دھیاں آلے بیٹھے ہو دی دھیا دیئے کیا ڈساوائی ایک میرے سن دی بی بی ہئی رو رو کے میں کو روایا ہس میں کو وکھرے خیمے گھن گئی ہئی ایک پینگھا آن دکھایا دیوارہ رومن نہ لفظاں تے آمنی تاون اچھا میں ایک کو وین کریں میں لو لکھیں مولا خیر نال گنوانی غلام باس ہاں بس زیارات تے ونجنس انہاں دے حق کی دعا کریں میری بیٹی واسطے دعا کریں آخری عددار تک ہک یا دوین عددار بھرائے یہ ونجن لسیں دے نا انہاں لیہاں دے وچ مجلسیں ہیں تے ویندہ پیئے مولا خیر نال گھنونی آخری عددار تک ہو رہا دے گئی جو ہمیں پینگا کھا لیا نا بابا اتے رومال ہٹائے 6 مہینہ دا شدا دا ستا پیائی بھرا دا منہ چمیس پینگے آلی ڈور ہلیس بھرا دا دیکھیا دیئے ایہا مالکہ ہائی دریاواں دی چاچے دی دھیائی مانگ پانی امیریں جو ماتم نے کریں دا ایہا مالکہ ہائی دریاواں دی چاچے دی دھیائی مانگ پانی میں مر گئی ہاں جڈا پیاسے بھی رد منہ تو کپڑا چھایا آخری وین ہو رہا دے وقت کیا بنی آدھیا بھرا کو پینگے سمائس ہو رہا دے تو ٹر پئیے ہاں بابا میں ٹر پئیاں بابا میں مار ونیا میں ہوندہ وین نہ سنا ایک خیمہ ہائی اگر دیوارہ ہوئے نا میں ٹکرا مار کے مار ونیا بھرا کو پینگے سمائس میں دے آلے پاسے ہاتھ بان کے آدھیے تو آدھیاں نظرہ وچ اساں باغی سائی کیڑا جرم ہے میرے اصغر دا او تو آدھیاں نظرہ وچ اساں باغی سائی کیڑا جرم ہے میرے اصغر دا میں کو آدھی آئیے مروے